نہ پیمنٹ آوے تے واپس کھچ لیا جے رشتہ۔ ہاں، بابا توں۔ واہ بابا واہ، رشتہ تاں واقعی، باقی شادی شدہ ہی کوئی نہیں۔ ہن نوکر وی چاہیدا؟ نوکر مینوں چاہیدا ہے، رشتہ اس بلڈوزر نوں چاہیدا ہے۔ واہ بابا واہ، بابا واہ۔ بابا جی۔ نوکر ہی آ گیا۔ آ گیا سائیں، آ گیا۔ آ گیا جناب، بس کرو۔ ایہہ اپنی میں انہاں دا شکریہ ادا کر رہیا۔ او ٹھیکیدارا، ہاں۔ کڑی تیری تے نوکر میرا۔ تہاڈا۔ آؤ جی، آؤ۔ آ جاؤ جی۔ آؤ نا۔ پیمنٹ، پیمنٹ۔ آؤ جو پیمنٹ انٹرنیشنل دلے آ، راہ چ پیمنٹ دینے آ اتھے۔ چلو جی۔ مہربانی۔ بابا جی، میں پیمنٹ لے کے آ رہیا۔ جا بچہ، پیمنٹ نہ دین گے تے انہاں دیاں رڑیاں کڈھ دیاں گا۔ نہیں، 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 رڑیاں نہیں کڈھنیاں۔ انہاں پیسے نہیں دتے تے انہاں دیاں گھر والیاں وی کھچ لواں گا۔ نہیں جی نہیں، دعا کرو بابا جی۔ بیر تیرا شکریہ، پیسہ پھدا دتئی، زمیندار بنا دتئی، موٹا پسا دتئی، چنا تیرا شکریہ۔ بابا اچا جھکا، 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 بابا اچا جھکا۔ بابا جی، آپاں تاں ہو گئے امیر، مالو مال۔ 16 لکھ آ گیا اے، 16 لکھ۔ بچ گئے، بچ گئے۔ ہیلو۔ جی، جی۔ کی گل، کیوں بھجے جا رہے ہو؟ سانوں بڑی جلدی ہے۔ ریس لگی؟ اوئے، 16 لکھ روپیہ بھر کے تے میں دھکے کھاندا ودا، چھوہر مل گئی ہے۔ او میرا نوکر بھج گیا ہے۔ ہیں؟ اک ٹکلا جیہا ہے، کونا جیہا۔ بابا، اچا جھکا جیہڑا نا۔ اچا جھکا۔ میں کہا، پیسے تے لوی۔ یار، ساڈا نقصان ہویا کہ توں ہسدا کھلا، واہ بھائی واہ۔ او کڑی تے او نوکر ہر واری بیر توں ہی ڈگدے نیں۔ کیوں؟ کیونکہ بہندے اتے نیں۔ اچھا، تے تیرا آکھن دا کی مقصد ہے؟ اوئے، او سنیا، ایتھے کوئی نہیں، او ٹکلا کونوں۔ کی ہویا؟ اوئے تے بابا نہ اچا ہے نہ جھکا ہے۔